نیشت دواگو نائینا دا سی دیچ اللہ تعالی بابند دیمرا پا غوصا کردی چی دی جنگ اعلان کئی یو گنا سود دا چی سیک سید کئی دیخ سر اللہ و رسول دی جنگ اعلان دا یو در ہم سود کول 36 مرتبہ زنا کولی نصاف گنا دا دوام گنا چی اللہ دی جنگ اعلان پا بندے کئی اگا زنا کول ندی اگا شروب چشل ندی اگا جیوری کول ندی اگا قتل ندا اگا غلا ندو اگا ڈھاکا ندو اگا خیانت ندا اگا رشوت ندا مدامانندو چی دا گناہین اندے گھٹ گھٹ گناہین آدھی کو آگا گناہ چا اللہ دے جنگ اعلان پکائی دمان سے پریش دول ندی حج پریش دول ندی زکاة پریش دول ندی دوام گھٹ گناہ چا اللہ دے جنگ اعلان پکائی آتا شایدہ اللہ رسول فرمائی حملت القرآن اولیاء اللہ قرآن سر ایچے نزبت تدا دے اللہ ولی و ملگرہ و دوستا علم دا حافظ دا کاری دا چنائی دا طالب دا دے اللہ ملگرہ دا اس دے اللہ اعلان ہو رو اچے جنگ اعلان سرانگے کئی اللہ فرمائی ومن عاد لی ولی ین فقد اعظمته بالحرب سکچ دے مودے ولی سرا دشمنی کئی رب وچ دخ سرا مودے طرف نہ دے جنگ اعلان دا دی چا سرا دے اگا چا سرا جی چاتا دا ملنگون پا ماش راش شرن شیلی دا اے دو غزر اللہ دے جنگ اعلان کئی کلا مکا سیکٹری فنو کیا دا غاسے پشتنا کئی مولی سے ابزو خود تاجو دیا کا ان قرآن تے لواتی آئے شرا کیا ہوا بینیا مومن دے حالات پر تین دی وامے نسا میری تے چرے زندگی پا پونی اشے پونی اوڑاوا کرے دے علاوہ الخلق ملنگون دا ملیون تالے بن خودے ندی تانگڑی حافظون کاریون دے مند رسول دے علاوہ الخلق خودے ندی تانگڑی دا تانگ دے ہی بے آچا پلوش چے حالات تی ایک دے جنگ اعلان در سر اکڑا دا تو یہ حالات چے ریٹ ری ازا دمان دے دا یو دمرا سنگین جرم دا دے علماء سر محبت کئیے وہ انسان دا علم انسان دا فرشتہ خونو دو کمی کو تا ہی کے دائشی وہ دقی دا مانا نو دو چھتا پہ دربین پر شراب بے ٹولے دنیا تا بے عزتا کوا ویلے اللہ تعالیٰ تو دے اصلاح دے پورا مقرر کڑے تیے پیریے جے اصلاح کوا دے اللہ پر ذات مدہ قسمی چھے ملا چھے سمرا بات شی تو تا یا اللہ ندر پریڑ دی دے ملاو دے اللہ پر میون شیخ پلا مسئلہ دو اللہ چھے دے سارا سکایا دے اللہ پر خود تو تا اللہ پاک ندر پریڑ دی لکا پا پاشتے شے موت اور دے اکنا چھے دے میٹ دے کیر مسئلہ دو پدا بندے تا ماری کوا دے میٹ دے کیر دا دے علماء دے دے غینے کے خلقوں دے اللہ پلا کیر شے معاملہ دو تو تا اللہ دے تا ندر کئی چھے تیے بیزا تا کا دربین پر شے اوچے روا او کا او دے کڑل دا ناقابل معافی جرم دا اللہ رب العالمین پر دا اللہ رب العالمین پا خزوناش بیتو دے پورا معافی نشتا حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ دے اللہ رسول دے روزے سنگا نوستا پزارو کتار پجڑو لگیا دا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی تا رو گئی کلے چھ معاذ اولی دے چھ روڑی ویرہ گئی ارتے چھ معاذ ویلے روڑے دے ارتے چھ دے قبر اولنا میں سے خبر اروے دلی دیا میں جڑائی معاذ کی میں خبر دی وی چھ دے روزے اولنا درے خبر ارتاو شالی وا خبر آداوا چھ دے قبر اولنا میں دار وی دلی دی چھ سیکتے اللہ الخلق تنگ گئی دغے سر اللہ دے جنگ اعلان کئی اے امیر المومنین زٹا رے چھ چیرے مونا دے اللہ الخلق تنگ نشیدہ سنی چھ اللہ مصرہ جنگ اعلان دا سیکتا دا صحابی دا اوپا صحابہ ویش عام صحابی ندا فقہا عالم دین فسو دیتا بحری شریف حدیث دا اللہ رسول فرمائی قرآن و علم کا خلیے دے دغی صلی رنائے و خلیے باش معاذ بن جبل یت کڑا دا دمرا لوے درجے صحابی و دائی روڑی عشقی تے آئی تے مونا جے چیرے علاو التانگ نشی وی مشتر احساسا نشتا جے چیرے ملا طالب خاپیز کری وی ایک پر میں دربین لگا ولی چی سرانگی چی زی پہ عزت کو عزت مند دا ناقابل معافی جرم دا کب دا شا مبتلا ہے دغینا تے بھاو بسا دا یو دس کو جرم دا شرح العقائد لکلی دی علامہ سعد الدین تفتزانی رحمت اللہ علی ویچی کچری یو مجلس علم نوستا خلق تا مسئلے کئی خلق پر بدال دی خلق پشتنے ہونا کئی و خلق پر تاکیے ولی دا غصے تاکیے بلشتین اور رولی دا ویچی دا ٹول کافرون شل پا دغ زوئی بندے ٹول کفر تا لوڑل ایمانی ختم شل دا کچی دغی دی علم دی علم توہینو کو چی کفر تا لوڑ شے ارشای دی لوڑل عمال دی لوڑل فرد حاج دی کڑا دا حاج نا پشے خلوش لے رمان زینا دی خبتت اعمالو عمال دی طول خبت چل ارشای ختم چل مدہ دی مرا سنگینا معاشرا دو علامہ شامی رحمت اللہ علیہ لکلی دی چی کم از کم حرامی آشتانی پہ ہفتہ شے پچار دو چی سڑائی تجدید دے ایمان کئی تجدید دے ایمان کئی سپتا لگے دا سے معاملی معاملی خبر دی مو دے خوشیدی جے دین پہ جو مخی ہو دے ایمان نوا سر اپلو سی عزت مند دے علماء ہے دا عزت مند دے چاوار سون دی دے دغے کم علان ڈاما کئیے لوس پلوش شور کئیے دا خپل رہنما دا تو سے تالیار شای دغے تخپل بچیون ور کئیے اللہ میں دنیا جوڑا یو آخراتا دغے دے پورا چاچا نہیں آتی نا دی تو یہ پر اٹھولے نہیں آتی ہے انشاءاللہ کہ اللہ پاک بچیوں دیر دیا مدرسے تیور کہ بچی دیر دیا الحمدللہ ننسا بچی دے پورا
de maculturi care de de usule de parde usule, bun de şariat de usule mutabek, egeta talim o tarbiat verkeri, ei axtarafta, nu bădat tulşe miştu sehesa oxli, wa khru davana, alhamdulillah, rabbil alamin.